کہ میں سرکار دی محفل تے جا رہا ہوں اپنے دوویں ہاتھ نال لے کے جا رہا ہوں سنی ماں دا پتر انج دوویں ہاتھ بلا دے کرے سجے کھبے ویکھو کیڑا چکدا تے کیڑا نہیں چکدا بھئی انج سارے ہاتھ چکو ہن جنی اونچی ہاتھ چکے جے اینی اونچی بولو بڑا سبحان اللہ تسا زور نہیں لگایا بھئی میرا سائیں زور لگاؤ تو اونچا بولو سبحان اللہ تھوڑا جا اور کوشش کرو اونچی بولو بڑا سبحان اللہ میں نے افطار صاحب آج کہہ رہے چھڑ کے آج سانو عظمت والدین سنایا جی میں اسے ہی متعلق قرآن مجید فرقان حمیدی بڑی مشہور و معروف آیت مقدسہ تلاوت کرنا شرف حاصل کیتا ہوں اللہ کریم نے ارشاد فرمایا کہ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ اللہ نے فرمایا کہ میں تو ہڈا پالن ہار تو ہڈا رب تو سانو حکمن اس بات کی وصیت کر رہا کہ اللہ تعبدو الا ایہ کہ جدو بھی عبادت کرے آجے میں خدا دی کرے آجے میری عبادت تو باجرہ سارے تو اہم کام کرنا ہے وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا اپنی امی کے اپنے ابے نال حسن سلوک کرے آجے آج میری تقریر تے سبحان اللہ او بولے گا جڑا اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاتا ہے اللہ نے فرمایا کہ عبادت میری کیا کہ اپنی امی کے اپنے ابے نال حسن سلوک کرو عرض کی تھی یا ذکر ماں باپ دا کرنا ہوتا ہے ذکر تو سی اپنا چھڑ لیتے ہو وجہ کیے تو اللہ نے فرمایا کہ ایک لڑکے کھلو کے ساری رات نفل پڑھو ساری رات اللہ اللہ کر ساری رات تسبیحاں پڑھ ساری رات ورد وظیفے کر ساری رات سر سجدے وچ رکھ اگر صبح اٹھ کے تیری امی تے میرا ابا تیرے تے ناراض ہو گیا مینوں تیرے رات جگراتا دی لوڑ ہی کوئی نہیں اللہ نے فرمایا ہاں اگر تو چاہتا ہے میں رب دے قریب ہو جاؤں رب دا قرب نصیب ہو جائے میں رب دے نیڑے ہو جاؤں پھر انج کریا کر کہ صبح اٹھ کے اپنی امی دے قدم تے اپنے ابے دا متھا چومیا کر تیری ساری رات سبحاں بھی گزر گئی میں رب عبادت وچ شمار کر لواں میں عبادت وچ شمار کر لواں شرط کی ہے ضلع کوٹ ادو والے شرط کی ہے قبلہ پروفیسر صاحب شرط ہے کہ عبادت میری کر کہ اپنی امی کے اپنے ابے نال حسن سلوک کر اللہ نے بے شمار مقامات والدین دی عظمت کو بیان فرمایا میں پڑھا قرآن میں بولو سبحان اللہ دے یا اللہ قبلہ پروفیسر صاحب آمین فرمانے گے قاری صاحب آمین فرمانے گے یا اللہ دلہ دو میں ہاتھ چکے سارا تو کچھ سبحان اللہ بولے اس سے رمضان شریف جو مدینہ بے گیا گئے تو یا اللہ تیرا کی جگہ جگہ سارا تو کچھ سبحان اللہ بولے راتی سومے دے خواب دے کمری والے دی زیارت نصیب فرما تو یا اللہ تیرا کی جگہ جگہ اس کچھ سبحان اللہ بولے آج جاگ دیا وافر جو حسین کے حسین ہے نامے دی زیارت نصیب فرما سجے کھتے ویکھو میرا ہاتھ چکدا تے کیڑا نہیں چکدا بھائی نال ہاتھ چک کے عاشق دے کے اونچا جھک کے فرما سبحان اللہ اللہ کریم نے ارشاد میں وقضى ربك ألا سبحان اللہ پر میں انہاں کو سنانا جنہاں کو سوکھا حضم ہو جائے سبحان اللہ اللہ بے
شمال مقامات تے اے ہوئی فرما رہے کہ عبادت میری کر تے ماپیاں نال حسن سلوک کر سبحان اللہ بھائی 147 کے اوپر جب آٹو آنے والے ہو نہ تے میں اپنے گلے دا زور بکھانا ہے نہ کوئی تو ہنو میں اپنی سور سریلی آواز سنانا آیا میں تے آپ میری ملت دے جنہیں نوجوان بیٹھے نا انہاں نوجوانوں دے سینے میں جڑا خون دا لطڑا دل ہے نا دل میں اس دل دی کھڑکی کھڑکانا ہے سبحان اللہ ہو سکتا ہے کوئی مافیا دا نافرمان بیٹھا ہوئے تے میرے ٹوٹے پھوٹے الفاظ سن کے تے مافیا دا فرما بردار بن جاوے اللہ نے صرف قبلہ پروفیسر صاحب حضور اللہ نے صرف امت مصطفیٰ کو حکم نہیں فرمایا اللہ نے پچھلیاں قوماں اولاد یعقوب تے بنی اسرائیل کو بھی پکا تے پیڑا وعدہ دیا اللہ نے فرمایا کہ وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ اے بنی اسرائیل والو لا تعبدون الا اللہ جدوں بھی عبادت کرے جے میں خدا دی کرے جے میری عبادت تو جڑا سارا تو اہم کام کرنا ہے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنی امی تے اپنے ابے نال حسن سلوک کرے جے سبحان اللہ ہن آؤ میں تو ہن پہلے پچھلیاں امتاں اللہ کے جب تے پھر میں تو ہنو نبی پاک دے غلاماں دی شان سنا سبحان اللہ حضرت علامہ مولانا عبدالرحمن صفوری رحمۃ اللہ علیہ آپ اپنے مرفوضات عالیہ لکھ دے کہ اللہ کے نبی موسیٰ علیہ السلام اے میری تقریر انہوں سمجھ آنی ہے جنہیں توجہ میرے والوں سبحان اللہ دوسرے بندے نے میری گل کوئی سمجھ نہیں آنی تے میں تے سلیفی جانتا بھی نہیں تے میں تے یہ کہہ سکنا کہ میری سمجھ آؤں بھی ہے کہ کائی نہ سبحان اللہ میں جنی جنی مینوں آؤں ہے میں کوشش کرنا کہ انہوں نہیں بولنا چاہتا سبحان اللہ اللہ سے حجات جاتا اللہ دے نبی موسیٰ علیہ السلام کون موسیٰ علیہ السلام کلیم ربانی سبحان اللہ ڈائریکٹ گلاں رب نال کرن والے تے ملک شام تو ملک انطاکیہ دا سفر فرما رہے تے اللہ دے نبی موسیٰ علیہ السلام تھک گئے تھکاوٹ محسوس ہوئی تے کلیم ربانی سن تے رب دی بات کے تحت کیتی یا اللہ میں تیرا کلمہ تے تھک گیا سواری دی لوڑ ہے اللہ نے فرمایا موسیٰ کہ سواری چاہیے نا جا پہاڑی دی چوٹی تے جا اوتھے میرا ایک بندہ بیٹھا ہے اون دے کول جا کے سواری مانگو تینوں سواری دے دے گا سبحان اللہ اللہ کے نبی موسیٰ علیہ السلام ٹورے ٹورے پہاڑی دی چوٹی تے گئے تے جا کے کی ویکھیا کہ ایک چٹی داڑھی والا بابا اب میرے والے ویکھیا جے ایک چٹی سفید ریش والا بابا اس بابے دیاں اکھیاں بند وہ اللہ اللہ کری جا رہا سبحان اللہ اللہ کے نبی موسیٰ علیہ السلام قریب گیا کہ جا کے کہنے لگے السلام علیکم اس بابے نے کہا پروفیسر صاحب نظر اٹھائیاں تے آنکھ سے آنکھ پا کے کہنے لگا جی وعلیکم السلام موسیٰ علیہ السلام سبحان اللہ بابا پھر یاد الہی سے مست ہو گیا آج جڑا کہنا بابے تو شہید ہو گیا سبحان اللہ بابا پھر یاد الہی سے مست ہو گیا پر میرا جملہ چٹکیاں داڑیاں والے میرے بزرگاں کو سمجھ جانا ہے اے اساں کے بزرگاں کو سنے ہیں کہ بابیا بنا بکریاں نہیں چلدیاں سبحان اللہ بابیا بنا بکریاں نہیں چلدیاں میں لعنت بھیجنا اس لعنت کی کہ اسی تے اپنے پاک ممبر تے پلیتاں دا نام لینا بھی گوارا نہیں سمجھدے توجہ کرے اجے عقل مند واسطے اشارہ ہی کافی ہے وہ کسے اس گمراہ بندے دے پیچھے لگ کے نبی پاک دے دین تو دور نہ ہو جاوے تینوں پتہ ہے کل قیامت والے روز پیغمبر شفاعت علی کری قبری والے سبحان اللہ کل قیامت والے روز قبری والے شفاعت کریں گے بابا پھر جا جائے اللہ کے نبی موسیٰ علیہ السلام کو خیال آیا کہ نام تے میں دسیا کوئی نہیں سبحان اللہ اینو نام تے میں دسیا کوئی نہیں دسایا کوئی نہیں اینو میرے نام دا کیویں پتہ لگ گیا بابے نے پھر نظراں اٹھائیاں تے ہاتھ جوڑ کے عرض کی ہن مینوں نہیں پتہ کنے سبحان اللہ بولنی تے کنے نہیں بولنی پر میرا جملہ سنیا جے ایک منٹ جملہ سنیا جے مینوں بندے بلانے بھی اوندے تے جگانے بھی اوندے نے عالم دین دا میں پوترا وا عالم دین دا دوترا وا چار چاچو میرے مفتی نے تے شاگرد میں اس استاد وا کہ پورے پاکستان تے ادھی دنیا روز مینوں بس ویکھنی اوندی ہے سبحان اللہ ٹھیک ہے نا
میرا جملہ سنائیں جے تے سجے کھبے ویکھا جے کنے ہاتھ چکیا تے کنے نہیں چکیا بابے نے پھر نظر اٹھائیاں ہاتھ جوڑ کے اگے دی نبی اللہ تسی اے پیا سوچدے ہو کہ تہاڈے نام دا مینوں کیویں پتہ لگیا سچی دسیا جے او جڑا رب تہانوں کتنی دور تو میرے کولوں کھل سکدا ہے تہاڈا نام بھی مینوں دس سکدا ہے تہاڈا نام بھی مینوں دس سکدا ہے ہن اللہ دے نبی موسی علیہ السلام کدے دکھن کدے پہاڑ کدے مشرق کدے مغرب کدے شمال کدے جنوب کدے سجے کدے کھبے کدے نیڑے کدے چڑھدے پہ ویکھن قریب پنڈ کوئی نہیں بستی کوئی نہیں گرام کوئی نہیں شہر کوئی نہیں اے بابا سواری کتھوں دے گا اس بابے نے پھر نظر اٹھائیاں کہ ہاتھ جوڑ کے انگی دی نبی اللہ تسی اے کہ سوچ رہے ہو کہ سواری کتھوں آوے گی اجازت ہوے تے سواری آ جائے اللہ دے نبی موسیٰ علیہ السلام فرمان لگے آ جائے قبلہ پروفیسر صاحب آج میں بدل نہیں بنے ان کی بدل ہوا بچ کے جانا اس بابے نے ان اشارہ کیتا بدل ٹکڑے والے سبحان اللہ تے تسی سبحان اللہ کھا جا کے بولے جی سبحان اللہ انہیں ان بدل ٹکڑے والے اشارہ کر کے کیا بدل ٹکڑے آ ذرا زمین دیا میں نے تیرے نال کام ہے سبحان اللہ بدل ٹکڑا زمین دے آ گیا بابا کیا لگا بدل ٹکڑے ذرا سواری بن گیا بدل ٹکڑا سواری بن گیا اللہ دے نبی موسیٰ علیہ السلام کو سواری پہ بول گئی اللہ دے نبی موسیٰ علیہ السلام کہنے لگے بابا دس کنے کی اللہ کی دیا دس کنیاں کو تصویاں پڑھ لیاں دس کنے کو سجدے کر لینی دس کنے کو رب نے راضی کر بیٹھا ہے بدل ٹکڑے آسمان تو زمین پہ بلا لینا ہے اس بابے نے ہاتھ جوڑ کے نبی اللہ یہ میری اللہ اللہ کا کمال نہیں یہ میری تصویاں کا کمال نہیں یہ میرے بیٹے کے وظیفے کا کمال نہیں یہ میرے راکا کا جگراتا کا کمال نہیں اللہ کے نبی موسیٰ علیہ السلام فرما لگے بابا دس پھر کتا کمال ہے ہاتھ جوڑ کے نبی اللہ یہ میرا کمال نہیں میری ماں دیا دعاواں کا کمال ہے
میرا جملہ جلدی تختی سے نوٹ کرے کم و بیش جتنے بھی ولی گزرے نے ہر ولی کی ولایت دے پیچھے انہی امی دے خود ابے دی تربیت دا کردار اج کہتی یا اللہ میں نبیاں اے ولی ہے تے بدل دے ٹکڑے آسمان تو زمین تے بلا لے اللہ نے فرمایا موسیٰ اندے وچ ایندا کمال نہیں اندے پیچھے دی ماں دی دعاواں دا کمال اندے پیچھے دی ماں دی دعاواں دا کمال کیوں نہ پھر میں دے پڑھ جاواں گے عظمتا کی سنا دیا اے عظمتا کی سنا تسی بھی سارے اپنی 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 بات سے جو سارے ہتھاں نہ بلند کرو جسے بات سے اپنی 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 دے نہ دے تو میں ہاتھ چک کے لہرا کے اللہ کرو عظمتا کی سنا دیا عظمتا کی سنا دیا عظمتا اللہ نے فرمایا موسیٰ جدو پہلے میرے کو آؤندا سے تے پیچھے ہاتھ چک کے ماں دعاواں کردی ہوندی اج ذرا دھیان نال آئی ہو ہاتھ چک کے دعاواں کرن والی ماں ٹر گئی او ہاتھ چک کے دعاواں کرن والی ماں ٹر گئی او ماں دی قدر پوچھ رہی ہے میرے نبی نے پوچھ باپ دی قدر پوچھ رہی ہے تے میرے نبی نے پوچھ میرے نبی دنیا کے تشریف لے کے آئے تھے باپ کا سایہ ہی کوئی نہیں قبلہ پروفیسر صاحب 6 سال دی عمر ہوئی تو ماں کا سایہ بھی چھوڑ گیا ایک دن میرے نبی عشاء دی نماز پڑھ کے تو مصلی تے رہ کے زاروں کی داروں ہو رہے وہ 147 والے ہو اج ماں دی قدر انہوں پوچھو جتنی ماں ٹر گئی تھی تو ماں ٹر جاوے بیڑے سنی ہو جاتے تھے ماں ٹر جاوے بیڑے دی رونق مکھ جاوے باپ ٹر جاوے تے بازار خالی خالی نظر ہوتے اپنا باپ جو نہ ہوئے تے بازار میں سارے کھلونے اپنے لوگ دے وہ بچہ اپنے باپ نہ میلے تے جاوے تے باپ کو تنو کندے تے چوکے کے لے کے جاوے جدو باپ ٹر جاوے تے جدو وہ کسے نوجوان جو اپنے پتر نو کندے تے چکے ویکھے نا تو انہوں اپنا باپ یاد آ جاتا ہے کاش آج میرا بھی باپ ہوتا تے میں نے بھی گیلے لانا لڑا ماں دی قدر پچھنیا میرے نبی نے پچھ میرے نبی مسلط ہے کہ زاروں کی داروں ہو رہے میرے نبی اس وقت تک نہ روئے کہ اٹھواں دنار ساری داڑھی گلی ہو گئی میرے نبی سسیاں لے کے رو رہے ہجریاں لے کے رو رہے اور جدو بندہ کسی روندے میں چپ کرا میں نا پھر او بدیرہ روندے انہوں لگتا ہے کہ میں نے چپ کران والا یا گیا میرے نبی سسکیاں لے کے رو رہے تھے صحابہ نے علی کی کمری والا روندے کیوں کوئی تکلیف ہے انسانوں نے 180 رو لینے ہم میرے نبی فرمایا صحابہ میں کوئی تکلیف نہیں جملہ سنو گے چلے جائے پڑھے رہے گا صحابہ میں کوئی تکلیف نہیں اٹکتی محبوبہ پھر روندے کیوں ہو اور محبوب روندے نہیں ویکھے جاتے کملی والے روندے کیوں ہو میرے نبی فرمانے کے صحابہ آج میں نے میری امی دی یاد پہ ہو گئی آج میں نے میری ماں دی یاد پہ ہو گئی کاش آج میں محمد دی ماں آپنا زندہ ہوندی کہ میں محمد عشاء دی نماز پڑھ رہا ہوتا کہ میری ماں حجرہ چ بیٹھی میں آواز مار دی کہ میں رب دی نماز چھڑ دی سی اپنی امی دی گل سن کے آؤں اپنی امی دی گل سن کے آؤں
عرض کھڑی میاں صاحب فرماتے ہیں ماما والے ماما دے بھولے سے فریاد لے جاندے پر ہویا ماما والے رو رو آپ ہی چپ کر جاتے ایک دن ابو جان نے میرے نبی نو پتھر مارے میرے نبی نے متھے وچ خون پیا نکل رہا ہے میرے نبی روندے بیٹھ اللہ دے بیٹے چیا میرے نبی زارو کی ڈار روئی جا ادھر سرکار امیر حمزہ دی لونڈی قریب دی گزری اونے ویکھیا کملی والے پیا روندے امیر حمزہ دی لونڈی روندیا گھر چلی گئی ادھر سرکار امیر حمزہ شکار کر کے گھر واپس آئے لونڈی کھانا رکھدی رون لگ پئی امیر حمزہ نے پوچھا دس روٹی کیوں ہے لونڈی کہہ لگی رواں نال کی کراں اج میں کملی والے نو روندیا ویکھ کے آئی کملی والے کعبے دے پردے پھڑ کے پیا روندے امیر حمزہ نے پوچھا دس ہویا کی ہے لونڈی کہہ لگی ابو جان نے میرے نبی نو پتھر ماریا ہے میرے نبی دے متھے وچ خون پیا نکل رہا ہے کملی والے کعبے دے پردے پھڑ کے پیا روندے سرکار امیر حمزہ میرے نبی دے چاچے نو غصہ آیا حضرت امیر حمزہ نے کمان پکڑی جا کے ابو جان دے سر وچ ماری ابو جان دا سر پھاڑ کے بیت اللہ دے بیٹے چی آ گئے کملی والے نے پھڑ کے سینے نال لایا کہہ لگے سونیا رونا تیرا چاچا تیرا بدلہ لے آیا میں تیرا چاچا تیرا بدلہ لے آیا میرے نبی نے بابو چھڑا میرے نبی نے فرمایا آج میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج میری ماں اپنا زندہ ہوتی آج میں دیوارہ نال لگ کے نہ روتا آج میرا باپ یا بدلہ ہوتا لوکے میں تو یتیم سمجھ کے نہ مار رہے تیر برانے دردی ہو گئے تیر برا دیا باوا باپ سردار تاج محمد باوا ٹھنڈیاں چھاوا کوئی نہیں بڑے بڑے چودھری روندے ویکھے مربیاں دے مالک روندے ویکھے ماں دی قدر پوچھیا تے اونوں پوچھ جنی ماں دا سایہ اٹھ گیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت ختم نبوت سبحان اللہ سبحان اللہ ہاتھ چک کے بولو سبحان اللہ اور ضلع کوٹ ادو دے رہنے والے ہو میں عرض کر رہا کہ میں بڑے بڑے چودھری روندے ویکھے دے بڑے بڑے کوٹھیاں تے بنگلیاں والے بھی روندے ویکھے یار ماپا دی یاد کرو کدے نہ آوے پر عید والے روندے سبحان اللہ ماپا دی قدر تے ماپا دی یاد عید والے روندے جدوں جنہاں دے ماپے زندہ ہوندے نے وہ اپنے بچوں نوں جدوں سینے لا کے عید ملدے نے نا اللہ ادو یاد آندا کاش اج میری امی تے میرا ابا بھی ہوندا تے مینوں بھی سینے لا کے عید ضرور ملدے سبحان اللہ مینوں بھی سینے لا کے عید ضرور ملدے جنہاں دے والدین زندہ ہوندے نے وہ عید نماز پڑھ کے گھر جاندے نے جنہاں دے ماپے ٹر جاندے نے وہ گھر نہیں جاندے سیدھا قبرستان جاندے قبرستان جا کے اپنی امی تے اپنے ابے دے قدماں والی سائیں تے بیٹھ کے رو کے کہندے نے امی ابو جی ایک باری اٹھو تے اج سینے لا لو اج تو ہاری بڑی یاد پہ ہوندی جی اج تو ہاری بڑی یاد پہ ہوندی جی میری ملت سے نوجوانوں
معافی کی قدر کرو ٹر گیا تے پتہ اس میں لگے گا جس نے گھر سجے ہوئے میرے نبی صحابہ کے اجتماع جو بیٹھے تے میرے نبی نے فرمایا صحابہ جڑا صبح اٹھ کے مسکرا کے اپنی امی تے اپنے ابے دا چہرہ ویکھے رب انہوں ایک مقبول حج دے 2 عمرے دا ثواب عطا فرمائے گا سی بولے ہی نہیں سبحان اللہ قبلہ پروفیسر صاحب لکھاں روپیہ لگا کے لوگ کعبہ ویکھن جاندے نے تے پتہ نہیں او کعبے دے چکر قبول ہون کے نہ ہون سعودی عربیہ والے کوئی سند نہیں دے کہ آج نے چکر لگا کے جا رہے تھے قبول ہے پر میرے نبی نے وڈی سند عطا فرمائی میرے نبی نے فرمایا کہ صحابہ جڑا صبح اٹھ کے مسکرا کے اپنی امی تے اپنے ابے دا چہرہ ویکھے رب انہیں ایک مقبول حاجت 2 عمرے دا ثواب عطا فرمائے گا ایک صحابی ادھر اٹھے اٹکی کمری والے تے جڑا 2 باری ویکھے میرے نبی فرمایا انہوں 2 حجاں دا ثواب ایک ادھر اٹھیا اٹکی کمری والے تے جڑا 3 باری ویکھے میرے نبی فرمایا انہوں 3 حجاں دا ثواب ایک سامنے اٹھیا اٹکی محبوبہ تے جڑا 4 باری ویکھے میرے نبی فرمانے کے صحابہ وہ کیڑی 2 4 دی گنتی چ پے گئی ہو کسی دہاڑی وچ 100 باری ویکھو رب 100 حج دا ثواب عطا فرمائے رب 100 حج دا ثواب میری ملت نوجوانوں ایک نوجوان آیا قبلہ پروفیسر صاحب میرے نبی دی بارگاہ اے جملہ انہاں واسطے جنہاں اپنے ماپیاں نوں ناراض رکھیا ہویا میرا جملہ سن لو تے دل دی تختی تے نوٹ کر لو تے جن دے ناراض نے آج کی قدم پھڑ کے راضی کر لیا سبحان اللہ ایتھے آنا ساڈا کوئی نہ کوئی مقصد ہے بھائی میں اتنی دور تو آیا کہ میں تو ہنو گلے دا زور بکھانا ہے اسی توڑن والے میں چلی اسی جوڑن والے میں سبحان اللہ چھوڑے آ جائے قبلہ پروفیسر صاحب نوجوان میرے نبی دی بارگاہ چاہیا تے عرض کے سونے میں نو کیویں پتہ لگے گا کہ میرا رب میرے تے راضی ہے کہ ناراض ہے اور میں ویکھنا تانوں دلی کو سمجھ آئی ہے کیویں پتہ لگے گا کہ میرا رب میرے تے راضی ہے کہ ناراض ہے میرے نبی نے فرمایا صبح اٹھ کے اپنی امی دی اپنے ابے دا چہرہ ویکھی کہ تیری امی تے تیرا ابا تیرے تے راضی نے تے سبھی تیرا رب بھی تیرے تے راضی ہے تیری امی تے تیرا ابا تیرے تے راض سمجھی تیرا رب بھی تیرے تے راضی امی ابا راضی تے رب راضی رب راضی تے جگ راضی امی ابا ناراض تے پھر رب بھی ناراض رب ناراض تے جگ بھی ناراض ایک یمنی نوجوان میرے نبی دی بارگاہ چ آیا یار سناواں جو بولو سبحان اللہ اے ملتان دا سونا حلوا مٹھا ہے تے تسی پھیکی سبحان اللہ نہ بولو مٹھی سبحان اللہ توجہ کریا جے یمنی نوجوان میرے نبی دی بارگاہ چ آیا کہ آ کے عرض کردا محبوبہ میرے تے راضی ہو جا میں دور دا سفر کر کے آیا تے تہانوں راضی کرن آیا میرے نبی نے فرمایا دور دا سفر کر کے آیا تے تھوڑی دیر آرام کر تھوڑی دیر بیٹھ بعد وچ گل کرنے تھوڑی دیر گزری نوجوان پھر آ گیا عرض کیتے محبوبہ راضی ہو جا واہ سونے تیرے علم غیب تے صدقے جاواں سبحان اللہ میرے نبی فرمانے کہ 10 تیرے گھر والا دا کی حال ہے کہنے لگا سونیا اپنی امی تے اپنے ابے نوں روندے چھڈ آیا میں اپنے ماپیاں دی اکلوتی اولاد کلا ہی پتر کلا ہی وارث پر انہاں نوں روندیاں چھڈ آیا تو ہانوں راضی کرن آیا میرے نبی فرمانے کہ اچھا تو چاہنا ہے میں تیرے تے راضی ہو جاؤں جی سونیا میرے تے راضی ہو جا میرے نبی نے فرمایا جا گھر واپس چلا جا گھر بیٹھ کے اپنی امی تے اپنے ابے نوں گھر بیٹھ کے راضی رکھ میں مدینے بیٹھا محمد تیرے تے راضی ہو جاؤں بیٹھا تیرے تے راضی ہو جاواں گا پتہ لگیا او جن دے تے ماپے راضی اون دے تے کملی والا راضی جن دے تے کملی والا راضی اون دے تے رب راضی سبحان اللہ
جن کے امی دی ابا ناراض ہوتے تھے کملی والا ناراض جن تے کملی والا ناراض پیچھے رہ بھی کی جاتا ہے میری ملت کے نوجوانوں میرے کو وقت انتہائی مختصر ہے آؤ میں تو ہنو تھوڑا جا اگے لے کے جاواں کہتے میں امی دی گل سنا رہا سا میرے نبی صحابہ دے اجتماع وچ بیٹھے امی دی بڑی شان ہے ماں دی بڑی شان ہے یہی شان ہے کہ ماں دے قدماں تھلے جنت ہے سبحان اللہ پر اس چٹی جانے والے بابے دی میں کی شان سناواں پورا قرآن اٹھا کے میں اللہ نے قدر ماں دی قسم نہیں اٹھائی اس چٹی جاڑی والے بابے دی رب قرآن تے قسمہ چک کے فرماتا ہے کہ والدین و ماں ولد مینوں تیرے باپ دی قسم ہے مینوں تیرے باپ دی قسم ہے ماں دی بڑی شان ہے ماں دے قدماں تے تھلے جنت ہے تے باپ جنت دا درمیانی دروازہ ہے میرے نبی صحابہ دے اجتماع چ بیٹھے تے میرے نبی نے فرمایا صحابہ او کسی نے جنت دا درمیانی دروازہ دیکھنا ہے بولے اچھا جندی ماں نے الڑ بلڑ بابے دی لوری تے پالے چپ رہے تے جندی ماں نے درود تے نعتاں دی لوریاں تے پالے سنی ماں دا مطلب نعرہ مار کے بولے سبحان اللہ یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ میرے نبی نے فرمایا کسی نے جنت کا درمیانی دروازہ دیکھنا ہے عرض کی تھی سونیا بخا دیو میرے نبی نے فرمایا جاؤ گھر دوڑ جاؤ کوئی آج دے خشک ملا دی طرح میرے نبی نے صحابہ اے نہیں پوچھیا کہ کملی والے ایتھے بیٹھ کے جنت دیاں گلاں صحابہ دا ایمان یقین کے عقیدہ ایسی کہ سارے نبی نے جو فرما دیتا ہے اور کر کے وفا دینا ہے جاؤ گھر دوڑ جاؤ اور تھے گئے نا صحابہ کہ کتنی محبوبہ ہے جنت کا درمیانی دروازہ تے گھر میرے نبی نے فرمایا جی میرا سونا جی میرے نبی نے فرمایا جاؤ گھر دوڑ کے جاؤ تے اپنے گھر جا کے بیٹھو کتنی سونا گھر جنت کا درمیانی دروازہ میرے نبی نے فرمایا ہاں زندہ زندہ باپ زندہ ہے میرے واسطے نہیں اپنے اپنے ابو دے واسطے بولو سبحان اللہ زندہ زندہ باپ زندہ ہے جا کے اپنے اپنے ابے دے چہرے دی زیارت کر لیا جے سمجھا جے جنت دے درمیانی دروازے دی زیارت کر کے آج دا نوجوان امی تے ابے نوں چٹکا ماردا آج دا نوجوان امی تے ابے نوں پتہ ہے کہ کہنا تساں کیتا ہی کی ہے تیرے سکول دیاں فیساں تیرا باپ بھرے تیرے کالج دیاں فیساں تیرا باپ بھرے تیری یونیورسٹی دیاں فیساں تیرا ابو بھرے اے تو کام تے جانا جس کو اپنے اپنے بچے نے منہ متھے چوم کے جاندے واپس آندے ہوتے اپنے اپنے بچوں نو سینے لاندے ہوتے روٹی بھی نہیں کھاندے تے بچے کہندے نا ابو جی سانو چیز لے کے دیو تو روٹی بھی نہیں کھاندا کپڑے بھی نہیں بدلدا اپنے بچے نو اٹھا کے تے دکان تے جا کے چیز لے کے دینا ہے رب کعبہ دی قسم ہے اج جویں تو اپنے پتر نال پیار کرنا تیرا ابا بھی تیرے نال انج ہی پیار کردا سی تیرا باپ بھی تیرے نال انج ہی پیار کردا سی میری ملت تے نوجوانو کدر دا اس دن پتہ لگ رہا جے تو ٹر گئے پھر دیوانہ نہ لگ لگ کے رویا کرے گا کاش آج ابو ہوتا تے سانو انیاں فکر نہ پینیاں او باپ ٹر جاوے نا تے ویر نچھڑ جاندے جے نکھڑ جاندے جے انہاں پیراں نوں پھر ملان والا کوئی نہیں ہوندا باپ جیندا ہوے تے ویر لڑ بھی پینا تے باپ جھڑک مار کے کہندا خبردار ہے تسی اکو پیو دے پتر ہو سبحان اللہ باپ ٹر جاوے تے پھر انج کہن والا کوئی نہیں ہوندا آج دا نوجوان اپنے ابے نوں نا کمائیاں دسدا ہے کمائیاں سناندا ہے تے تینوں کمائیاں دے قابل کیتا کنے وے سبحان اللہ او تیری امی تے تیرے ابے نے بھوک دے تامے لے لے کے تینوں پال کے جوان کیتا ہے آج دا نوجوان گھر آوے نا تے امی نوں کہدا ہو کیا
پر اپنا بچپن یاد کر جب تو سکول جانا سے تے پھیری والا امرود لے کے تیرے گلی میں گزردا سی کہ امی نے امرود لے کے تے سارے بچوں نوں دے دے تے جڑا گھر نہ ہونا اون دے واسطے چھپا کے رکھ لینا چند دن قبل اے حفصہ بیٹھے تے اے مینوں گل سنا رہے سن کہ میں اپنی ہمشیرہ واسطے نا برگر لے کے آیا تے میرے بھانجے نا امی دے گھر سن تے میں برگر لے کے آیا تے میں اپنی ہمشیرہ نوں کہا کہ میں تیرے واسطے لے کے آیا تے کھا لے انہیں پلیٹ چھپا کے نا تو اوپر پلیٹ رکھ کے نا تے اوپر رکھ دے یہ حفصہ کہنے میں اپنی سسٹر نوں کہا کھا دے نہیں گئے میں تو ہڈے واسطے لے کے آیا کہندی وہ بچے گئے نا دھیان دے انہاں نوں دے دیا سبحان اللہ اور یار ماں تے ماں ہوندی ہے نا اتے اپنے بچہ کا اتنا خیال رکھ لیا پر پتر ایڈا لطمہ ہو گیا بچپنے میں جو ماں تیرے واسطے فروٹ چھپا رکھ دی رہی ہے آج پتر ایڈا لطمہ ہو گیا آج امی کو فروٹ چھپا کے اپنے کمرے میں چلے کے ٹر جاتا ہے آج امی کو فروٹ چھپا کے لے جاتا ہے اب ایک گل سناواں تو اس بعد پھر مغرب دا وقت قریب ہو جائے گا اب میں اے دساں کہ جنہ ماپیا دی خدمت کیتی جنہ امی دی خدمت کیتی باپ دی خدمت کیتی رب مرتبے کی دیتے وہ میرے نبی دا عاشق میرے نبی دا دیوانہ جنہ نائے خواجہ حضرت خواجہ ویسے کبھی رضی اللہ تعالیٰ عنہ وہ میرے نبی دا دیوانہ وہ ایڈا عاشق رسول کہ انہیں صرف میرے نبی دا نام ہی سنیا تے خیال آیا اویس کہ جندہ نا ایڈا سونا سونا آپ کیڈا کو سونا ہوئے گا میاں صاحب دی رو طرف کے تے میاں صاحب فرما دینے کہ جڑے دن دا نام تیرا میں بچ کلمے دے پڑھیا اس دن دا روح میری پیار تیرے لٹ کھڑیا اس دن دا روح میری پیار تیرے لٹ کھڑیا میں المختصر کر دوں پھر کرے ہیں ویسے کہ پوری داس سنا کے جاواں کرن ٹی وی وچ کتنا پروفیسر تک کھڑے تے عشق دا بھامڑ بناتے دے تے خیال آیا اویس ساما دا پتہ کوئی نہیں تے جوندے جوندے نبی ویکھیا جوندے جوندے نبی ویکھیا کرن ٹی وی تے کھڑے تے مدینے والے منہ کر لیا تے نالے روندے نے تے نالے رو کے عرض کردے نے کہ یاد تیری دا سرکاری والے اسیت ہے بیٹھے کمڑی والے دی یاد ہے دیوا والے کے میں کوشش کر دے کہ تہاڈے ذوق دی گفتگو کراں ایک دو چار مرتبہ تہاڈے علاقے وچ آ گیا تے تہاڈوں میری سمجھ آ جائے گی تے مینوں تہاڈی سمجھ آ جاوے گی توجہ کرے یار میں عرض کر رہا کہ یاد تیری دا دیوا والیا جڑا تے کمڑی والے دی یاد دا دیوا بار کے بیٹھا نا رب کعبہ دی قسم ہے مدینے والے نوں یاد کریے نا کسے نوں مدینے والا مدینے بلا کے زیارت کراتا جے تے کسے نوں گھر آ کے کرا جاتا جے جڑا کہنا ہے کہ راتی سامنے خواب جو حضور آ جاؤ وہ ہاتھ چکر دے بھائی ہاتھ تھلے نہیں کرے کوئی ہاتھ تھلے نہ کرے جن ہاتھ کسی چودھری بندے دے محتاج نہ تھلے رکھے جن ہاتھ سرکار دے ہاتھاں دے صدقے سلامت نے وہ تو میں ہاتھ چکے سارے میرے نال مل کے پڑھے اج کہ یاد تیری دا ندیوا
مجھے پا دیو آئی جا بلے زلفا کوئی حق تھلے نہ رکھے ہتھڑ چکے آکھو آئی جا بلے زلفا والے آؤ ابلا پروفیسر صاحب نالے روکڑے نالے روکڑے آکھنے سوار چڑی کو پھیتے جب اتری سواری ہنتے آجا کبلی والے آؤ پوچھتے ہو میں ہاری آئی جا بلے زلفا والے آؤ کبلی والے آؤ ساڑھے کل سجد ابو بکر برگائی ساڑھے کل عمر برگائی ساڑھے کل شجاع علی والی ساڑھے کل عشق بلال برگائی ساڑھے کل اڑی غیس برگی رہی پر کبلی والے آؤ تیرے غلام تیری راوہ میں چاچیاں بچھا کے تیری اڑی کا لاغ بیٹھنی کبلی والے آؤ تیرے غلام میرے آ جاؤ ہاڈا جڑا کچھ نہیں ساڈا کب بڑھ جڑا ہے اسی خیر کا بیا کرنے آوی جا بلے زلفا آخری باری ہتھال چکے پڑے آجے آوی جا بلے آوی جا بلے بس سونے نو یاد کریے سونا آد روڑ جاتا میرے کو وقت تھوڑا گئی بس ویسے کریں دوڑے دوڑے اپنی ماں دے قدم کو بڑھے ارد قدرے اما اجازت ہوگا تے نبی بے خواہ میں جڑی گل سمجھانا چاہ رہا ہوں آج دا نوجوان بازار جاوے تے امی کے ابے لو خبری کو نہیں کہ پتر کتھے ڈر گیا آج دا نوجوان یاراں دے نال میلا ٹھیلا ویکھن جاوے تے امی ابے لو کدے پوچھ کے ہی نہیں گیا آج دا نوجوان اپنا یاراں دے نال ریسٹورنٹ جو کھانے کھان جاوے تے امی ابے لو خبری کو نہیں کہ کتھے تے کنے نال ڈر گیا پر میں قبلہ پروفیسر صاحب اس ویسے کرنی دی شان سنا لگا وہ جنہیں ویکھن بھی رب دا نبی جانا ہے تے پوچھدا ماں کو پیا پوچھدا ماں کو پیا تے ماں کہہ لگی اویس ہے یہ پتر تو ٹر گیا تے ماں دی خدمتاں کون کرے گا میں تے اکھا تو نبی دی ماں دا نبی دار بیٹی ماں نے اجازت نہ دی تے ویسے کرنی دیوانہ ٹھولا کے رون لگ پر سچی دسو جلا کون اگو دے رہنے والے سچی دسو وہ ماما کو پتر ہوندے ویکھے تے نہیں نہ جانے وہ ماما دے دے نرم غلام تے کدے نہ سہن جدائی پتراں دے لکھ عیب چھپامن کدے نہ کرن برائی ماما کو پتر ہوندے نہیں تے ویکھے جاندے ماں دے کدے وچ ویسے کرنے دی رون دی آواز گئی نہ تے ماں کو پتر دی آواز سنی نہ گئی تے ماں آواز دے کے کہہ لگی وے اویس ہے میں پتر رو نہ میں جا ماں اجازت دیں گی جا نبی ویکھے جا نبی ویکھے ویسے کہ جلدی نال پانی دا مٹکا بھریا تے ماں دے سرانے دے نال رکھیا ضرورت دا سامان رکھیا ویسے کہ ٹرن لگے ادھر میرے نبی اما عائشہ تو صدیقہ دے حجرے تو باہر تشریف لے کے جا رہے تے میرے نبی فرما لگے عائشہ میرا ایک دیوانہ پہ ہوندا ہی تے عائشہ انہیں جان نہ دیوی انہیں مینوں ویکھنا تے میں انہوں ویکھنا او مینوں ویکھن میں ہوندا ہی انہیں مینوں ویکھنا تے میں انہوں ویکھنا ہے ادھر ویسے کرنی ماں دے قدماں دا بوسا لے کے کہنے کہ اماں دعا کریا جے سونا تھاری مل جاوے سونا تھاری مل جاوے ویسے کرنی مدینہ طیبہ وال جا رہے نالے روح کے عرض کر دے یا اللہ انہیں کو ساتھ دے حضرت خواجہ ویسے کدے جڑے ویلے مدینے دی جو وچ داخل ہوئے کدے مدینے دیاں دیواراں چوم دے کدے مدینے دے بچیاں نو سینے نال لاوندے کدے مدینے دی مٹی چوم کے اکھیاں نال لاوندے تے نالے رو کے حضرت نو چم چم اکھاں نال لاواں دی مٹی
سامنے گئے جا کے دروازہ کھڑکایا اندروں آواز آنے والے ہاتھ جوڑ کے عرض کی اماں جی کی ہوا دے دسا کون تے آنے والا کتھوں آیا ہاتھ جوڑ کے عرض کی اماں جی کملی والے کو باہر بھیجیا کملی والے کا دیوانہ اویسی آیا اندروں آواز آنے والے کملی والے کے گھر کوئی نہیں دو کھڑیاں مسجد نبوی سے بیٹھ جاؤ تھوڑی دیر اڑی کے لمحی آ جائے گا حضرت خواجہ ویسے کرنے دیا چیخا نکل گیا نالے رو میرے نالے رو گیا خود نے ہجرت راجے پانی مانگے تے میں خون نہ دے جیڑا جی کرنا تن کول بٹھا کے میں درد پرانے چھیڑا ہاتھ جوڑ کے علی دی اماں جی کملی والے کے گھر کوئی نہیں تسی ذرا پردے وچ ہو جو جاتی واری او بیڑا ہی ویکھ جاواں جتھے رب دا یار وسدا جتھے رب دا محبوب وسدا امایا شاہ دیا میں پردے وچ آ گئی اندر ایک بکھریا والا بڑا لایا اودے والا وچ تھوڑی توڑے اودے پیراں وچ موٹے موٹے چھالے اودے گل وچ اونڈی کھادا پھٹیا پرانا لباس ایڈا دیوالا کدے دیواراں نوں چومدا ہے جدے کملی والے دے گھر دیاں چھوٹیاں چھوٹیاں چیزاں نوں چومدا ہے روندیاں روندیاں اپنے لب دروازے تے رکھے ارد کیتی کملی والے ساواں دا پردہ کوئی نہیں مدینے دے تاجدارا ہن کچھ نہیں لگدا بس ایک عرض کر چلے آؤ کملی والے کل قیامت والے جب اپنے عاشقاں دی گنتی کرے وچ میرا بھی نام چلے حضرت خواجہ ویسے کبھی یمن پر دوڑ گیا ادھر میرے نبی گھر تشریف لے کے آئے میرے نبی نے فرمایا عائشہ گھر کوئی آیا کملی والے بڑا ہی دیوانا آیا سی میرے نبی نے فرمایا بھائی آن والے تیرے آن تو صدقے جاؤ آپ یاد پڑ گیا کشموہ محمد بیڑے چھڑ گیا حضرت خواجہ ویسے کردی یمن والا دوڑ کے لگے جا رہے نالے روندے جا رہے نالے کہنے جا رہے صدا وصدا ربے گھر حضور دے دار دے صدقے میں وسدا ہے آخری والی ہتھڑ چکو سارے میرے نال مل کے جھنڈے بنا کے لہرا کے اس میں پڑھو کہ صدا وصدا ربے تیرا تبارا یا کوئی ہاتھ تھلے نہ رکھے کہ ہتھڑ چکو نبی پاک نے دوارے دیا خیرہ مانگو سارے پڑے آگے صدا وصدا ربے تیرا تبارا یا رسول اللہ صدا وصدا ربے تیرا تبارا یا رسول اللہ سارے ایک باری ہتھڑ چکے لہرا کے پڑیا گیا صدا وصدا نا بھی ایک باری سینے دانو ہو رہا دے ہتھڑ چکو سارے گھوج باج مسجد در دیوار گول گئے سارے پڑیا گیا صدا وصدا رسول اللہ
ہاتھ جوڑ کے عرض کی اماں کیویں اڑیک لینا پیچھے تو سیدیاں اڑیکا کر دیا سو کدھر تو ہاڈا وے ادب نہ ہو جاتا جڑے ویلے ماں نے پتر دا ادب ویکھیا سینے نال لایا تے ماں کہن لگی وے اویس پترا کہ تو ماں دا ایڈا ہی فرما بردار جا تینوں تیری ماں دیاں دعاواں دی سارا جگ اس نبی دیا گلاں کرے گا او نبی تیریاں ہی گلاں کرے میری ملت کرنا چاہتا کسی عاشق نے لکھا سی کہ جن نے درد دیتا او دیوے دعا جن نے درد دیتا او دیوے دعا میں مریض ہوا او طبیب ہوئے تے جند نکلے یار دے قدماں وچ جند نکلے یار دے ہن اگلے جملے دے ہاتھ تھلے نہ رکھیا جے تے جند نکلے یار دے قدماں وچ جدوں نکلے سونا قریب ہوئے میری ملت کرو چاہنا آج ماں کر دیا وہ پھر ماں نے دعا دیتی کہ جا تو ایڈا ہی فرما بتا رہے سارا جگ اس نبی دیا گلاں کرے گا تو نبی سارا بچ بیٹھ کے تیری گلاں کرے گا پھر میرے نبی جدوں بھی صحابہ دے اجتماع وچ بیٹھنا ویسے کرنی دی گلاں کرنی سبحان اللہ ایک دن صحابہ عرض کی کملی والا کسی کدے یمن گئے او کدے مدینے نہیں آیا میرے نبی نے فرمایا صحابہ وہ میرے آنکھ لگ کے اپنی دی خدمتاں پہ کرتا ہے سبحان اللہ میرے آنکھ لگ کے ماں دی خدمتاں پہ کرتا ہے وہ ایڈا عاشق رسول انہیں ایک دن میرے نبی نے عشق میں ہوکا ماریا اس ہوکے دا رنگ بابا بلے شاہ نے پیش فرمایا میں چلا بابا بلے شاہ کے مدار سے بیٹھا ہاتھ چکے بولو سبحان اللہ پوری تقریر کر کے بابا بلے شاہ فرما کر عشق کرنا سزا اپنی مرضی رکھنا میرے نبی دے عشق میں جو ہوکا ماریا اس ہوکے دی اتنی خوشبو آئی فرشاں تے بھی پھیل گئی تے عرشاں تے بھی پھیل گئی سبحان اللہ ہوکے ہاواں اے ہنجو ہاڑے اے ہوکے ہاں